بسم اللہ الرحمن الرحیم لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني فهما رب زدني عملا حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا حضور آئے تو سر آفرین چھپا گئی دنیا اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا ستے چہروں سے زنگ اترا بجھے چہروں پہ نور آیا حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا واجب الاحترام سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے انگنت لا تعداد درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذاتی بابرکات واسطے دوستو ساتھیو بزرگو ماہ ربیع الاول الحمدللہ آغاز ہو چکی ہے اور ربیع الاول دا مہینہ ایسا مہینہ ہے جس ماہ مقدس دے اندر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دے تشریف لے کر کے آئے حضرات محترم اگر دیکھا جائے سال دے مہینیاں جو افضل مہینہ رمضان ہے اور دنوں دے اندروں افضل ترین دن ہے ذوالحجہ دے پہلے 10 دن ایک سوال ہے کہ نبی علیہ السلام رمضان سے کیوں نہیں آئے محرم سے کیوں نہیں آئے ذوالحجہ سے کیوں نہیں آئے ربیع الاول جی کیوں پیدا ہوئے تینوں تے میں جو اللہ نے عقل شعور فہم عطا کیتا ہے نا اگر غور کریں تو اس نتیجے تے پہنچیے کہ میرے نبی علیہ السلام دی ذات پاک نہ مہینیاں دی محتاج ہے نہ دنوں دی محتاج ہے دن نبی علیہ السلام وال جوڑیاں تے افضل بن جان
کوئی حبشہ تو چلے آئے، کوئی فارس روم تو چلے آئے، نبی اسلام نال جڑ گئے نے تے اللہ زمین تو اٹھا کے جنتاں دا وارث بنا چھڑے ہے۔ اور حضرات ایک بات عرض کراں گا توجہ دے نال، ایک مسلمان ہون دی حیثیت دے نال، ایک مومن ہون دی حیثیت دے نال سانو ہر سال دسنا پیندا ہے کہ مینوں نبی علیہ السلام نال محبت ہے۔ گل سمجھ آئی کچھ؟ اسی ہر سال دسنے کہ سانو نبی علیہ السلام نال محبت، دسن دی ضرورت نہیں، صرف سال بعد یاد نہیں ہونا چاہیے بلکہ ہر مہینے دے، ہر دن دے، ہر وقت دی، ہر گھڑی سیکنڈ نبی علیہ السلام محبت ہونی چاہیے۔ اور نبی علیہ السلام دا دنیا تے تشریف لے کر کے آنا کہ اللہ تعالیٰ دی بہت بڑی رحمت ہے، بہت بڑی برکت ہے کہ نبی علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے۔ دیکھو اللہ تعالیٰ نے ساری کائنات دیاں ساریاں مخلوقاں دے اندروں اشرف المخلوقات دا انتخاب فرمایا ہے، سارے انساناں دے اندروں اللہ تعالیٰ نے نبیاں دی ذات دا انتخاب فرمایا ہے، سارے نبیاں دے اندروں اللہ تعالیٰ نے جناب حضرت ابراہیم علیہ السلام دا انتخاب فرمایا ہے، اور حضرت جناب ابراہیم علیہ السلام دے اندروں جناب اسماعیل علیہ السلام دا انتخاب فرمایا ہے، اور حضرت اسماعیل علیہ السلام دے اندروں اللہ تعالیٰ نے بنو کنانہ دا انتخاب فرمایا ہے، پھر ہاشم دا انتخاب فرمایا ہے، پھر قریش دا انتخاب فرمایا ہے، اور قریشیاں دے اندروں اللہ تعالیٰ نے عبد المطلب دا انتخاب فرمایا ہے، اور توجہ اللہ تعالیٰ نے جناب عبد المطلب دے 12 بیٹے سن، 12 بیٹیاں جو میرے نبی علیہ السلام دے بابا عبداللہ دا انتخاب فرمایا ہے، اور نبی علیہ السلام دے بابا عبداللہ دا انتخاب فرما کے اللہ تعالیٰ نے نبی علیہ السلام نے دنیا دے پہ کے معجزہ عطا کیتا ہے۔ آؤ اس نبی دی آمد دا تذکرہ کریے جو نبی علیہ السلام دنیا تے بہت بڑیاں شانہ لے کر کے آئے نے۔ آؤ اللہ کو دعا کرنے ہیں کہ اللہ جو کچھ سنیے سنائیے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے نبی علیہ السلام دنیا تے آئے نا تے اللہ نے، اب دیکھو اللہ کو بندہ مانگدا ہے، اللہ دی عطا ہوندی ہے، اللہ کسی نو دیندا ہے، اللہ دی عطا ہوندی ہے۔ آسمان تو جو چیز اتر دی ہے نا، یا اللہ دی رحمت اتر دی ہے آسمان تو، یا اللہ دی برکت اتر دی ہے آسمان تو، اللہ دے احسان اتر دے نے آسمان تو، اللہ دیا نعمتاں اتر دیا نے، لیکن اللہ پاک نے ساریاں چیزاں تذکرہ اپنے محبوب علیہ السلام واسطے فرمایا ہے۔ آؤ توجہ کرنا، نبی علیہ السلام دی آمد دا تذکرہ اللہ پاک نے 3 انداز بیان کیتا ہے، توجہ دنال سماعت کرنا۔ اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات لوگوں اعلان فرما دیجئے۔ اللہ فرماتے نے وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ پاک نے نبی علیہ السلام دی آمد دا تذکرہ ہے پہلے انداز سے اندر فرمایا، نوٹ کر کے لے جاؤ۔ اللہ فرماتے نے ایمان والیو، ایمان دا دعویٰ کرنے والوں لوگوں، وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ خالق کائنات نے اعلان فرمایا ہے، اللہ کہندے نے میری اس نعمت یاد کرو، اس نعمت دا یاد تذکرہ کرو نا جو اللہ نے تواڈے تے کیتی ہے۔
اذ کنتم اعداء فالف بین قلوبکم تسی ایک دوجے جانتے دشمن سی لڑائیاں جھگڑیاں چ وقت گزار دے سی قبیلے قبیلے دیاں جدا لڑائیاں جھگڑے سن او پراواں پراواں دیاں لڑائیاں ہویا کردیاں سی نبی علیہ الصلوۃ والسلام دی آمد دا تذکرہ ہے اللہ فرماتے نے امام دا دعویٰ کرنے والوں لوگوں اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته اخوانا نبی علیہ السلام نے اللہ نے نعمت قرار دیتا ہے میرے دے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کر کے آئے نا نعمت اللہ دی نعمت عظمہ بن کے آئے نے اللہ نے تینوں تے مینوں نعمت عظمہ عطا کی دیے اپنے آپ دے فخر کریا کر تیرا تے میرا پیر ہوئے جنہوں اللہ نے نعمت قرار دیتا ہے تیرا تے میرا راہبر و رہنما ہوئے جنہوں اللہ نے خاتم الانبیاء بنایا ہے اوے اپنی قسمت تے ناز کریا کر اپنی قسمت تے فخر کریا کر اسی تے تسی اس نبی دا کلمہ پڑھیا ہے جس نبی نو اللہ پاک نے شانہ دے نال نوازیا ہے عظمتہ دے نال نوازیا ہے اللہ پاک نے نبی علیہ السلام نو عزتہ دے نال نوازیا ہے نبی علیہ السلام دی آمد تو پہلے لڑائیاں ہی لڑائیاں سن جھگڑے ہی جھگڑے سن فتنے ہی فتنے سن فساد ہی فساد سن اور میرے اللہ نے آپ دی آمد تو قبل دے واقعات نو سارے چیزوں سارے واقعات دا جناب خلاصہ بیان فرمائے اللہ فرماندے نے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ لڑائیاں کرنے والے سی تسی جھگڑے کرنے والے سی فتنے کرنے والے سی تسی چوریاں کرنے والے سی ڈاکہ زنی کرنے والے سی لوگاں دی عزت نال کھیڈن والے سی تے اللہ کہندے نے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ اِخْوَانًا او میرے نبی دی وجہ تو میرے نبی دی نعمت دی وجہ تو اللہ کہندے نے میں ایسی نعمت عطا کیتی ہے تسی آپس دے اندر بھائی بھائی بن گئے ہو جیڑے پہلے جان دے دشمن سن رامج کھلو کے چوریاں کر دے ڈاکہ زنی کر دے سے لوگ آگیا عزتہ تک دے سر نبی علیہ السلام نعمت اللہ دی اور جناب محافظ بن گئے بیٹیاں دی عزتہ دے محافظ بن جان دے نے اور جیڑے رامج کھلویا کر دے سر اور جناب محافظ بن جان دے نے آنا ویسی جنہ دیا راتاں گزر دیاں سی جواری دی حالت دے اندر آج اونا دیا راتاں گزر دیاں نے قرآن دے کاری دی حالت دے اندر اللہ نے نعمت عطا کی دیئے اس آیا مبارکہ دے اندر میرے اللہ نے نبی علیہ السلام دی آمد پاک دا تذکرہ کیتا ہے اللہ کہتے نے نبی علیہ السلام دی آمد پاک تو پہلے فتنے سے مولانا الطاف سے حالی فرما دینے قبیلے کا بہت ایک جدا تھا کسی کا اوبل تھا کسی کا صفا تھا یہ عزہ پہ وہ نائلہ پہ فدا تھا اسی طرح گھر کا نیائے کو خدا تھا نہا عبر ظلمت میں تھا میرے انور اندھیرا تھا فاران کی چوٹیوں پر چلن ان کے جتنے تھے سب واشیانہ ہر ایک لوٹ اور مار میں تھا یہ گانا فسادوں میں کٹتا تھا ان کا زمانہ نہ تھا کوئی قانون کا تازیانہ وہ تھے قتل و غارت میں چالاک ایسے درندے ہو جنگل کے بے باک جیسے کہیں تھا پانی پینے پہ لانے پہ جھگڑا کہیں گھوڑا آگے دوڑانے پہ جھگڑا اور یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں یوں ہی چلتی رہتی تھی تلوار ان میں صدقے جاوا قربان جاوا ایسے حالات دے اندر اللہ نے نبی علیہ السلام نو بھیجے آئے تے اللہ دی قسمیں میرے نبی علیہ السلام دنیا تے آئے نے ایسے حالات دے اندر آئے تھے بابا جی حضرت محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ آپ نے ترجمہ کاندے نے آندے نے اور جنے آمینہ نے تے منے آمینہ نے پہلے ترجمہ نا مولانا الطاف علی رحمت اللہ علیہ سی تے دوسرا ترجمہ محمد حسین شیخ رحمت اللہ علیہ کی فرماتے نے کہ جنے آمینہ نے تے منے آمینہ نے
कायनात नू सुख दा साया राह जांदियां भुलियां रायां नू गली बाग बहिश्त बखौन आया ओ गोते खांदे बहरे जुल्मात अंदर हाथ पा बन्ने शफकत लौन आया ओ की रीस हुसैन तेरे मुकद्दरां दी तेरी वंड अहमद मुजतबा आया। नबी अलैहिस्सलाम अल्लाह दी नेमत ने ओ वीर अगर तू नबी इस्लाम दा दामन पकड़ लवे अल्लाह दी कसम खा के कहना वा मुआशरे जो फितने खत्म हो जान मुआशरे जो लड़ाइयां खत्म हो जान नबी इस्लाम दी अल्लाह ने ते नेमत बना के भेजा है एदा मतलब है वे तेरे ते मेरे मुआशरे दे अंदर लड़ाइयां हो रही ने तेरे ते मेरे मुआशरे दे अंदर फितने फसादात हो रहे ने एदा मतलब है कि असी नबी इस्लाम नू सही समझिया ही कोई नहीं असी सही मन्निया ही नहीं। अगर नबी इस्लाम नाल सही मोहब्बत हो जाए ते अल्लाह दी कसम खा के कहना वा लड़ाइयां नहीं रहनगियां झगड़े नहीं रहनगे फितने फसादात नहीं रहनगे। अल्लाह पाक ने नबी अलैहिस्सलाम नू नेमत करार दिता है ते दूसरे नंबर ते नबी अलैहिस्सलाम दी आमद दा तज़किरा है। अल्लाह पाक ने नबी अलैहिस्सलाम नू जो लक़ब अता कीता है अल्लाह फरमांदे ने इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा वदाइयन इलल्लाहि बिइज़निही वसिराजन मुनीरा। मेरे अल्लाह पाक ने नबी अलैहिस्सलाम नू आप दी आमद दे बारे फरमाया वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। बंदा खुशहाल होवे ना खुशहाल होवे उन्होंने हाल पूछो तो बंदा पता की कहता है अब बड़ियां अल्लाह दी नेमतां ने बड़ियां अल्लाह दी नेमतां ने तो फिर पता की कहता है अल्लाह यार आंदा है जी अल्लाह दी रहमतां बड़ियां अल्लाह दी रहमतां ने क्योंकि आसमान तो अल्लाह दी नेमतां उतरदियां ने अल्लाह दी रहमत उतरदी है आंदा जी बड़े अल्लाह दी रहमत है रेल पेल होई है बड़ियां रहमतां ने अल्लाह दियां। बंदा इस तरह कहता है ते नबी अलैहिस्सलाम दी आमद पाक दे बारे अल्लाह फरमांदे ने मेरे नबी अलैहिस्सलाम दुनिया ते आए कैसा मुकाम लेके आए ने कैसा शान लेके आए ने अल्लाह फरमांदे ने वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन। रहमत बन के आए ने रहमत बन के आए ने अपने आवाज से भी रहमत बेगाने आवाज से भी रहमत अपने आवाज से भी रहमत काफर आवाज से भी रहमत ने। आओ ना 2-4 मिनट गल मुका जावा है नबी पाक अलैहिस्सलाम रहमत कह रहे ने 2-3 मिनट का खुलासा सुनिए। अल्लाह पाक ने दुनिया ते नबी अलैहिस्सलाम नू भेजा रहमत बना के भेजा है अपने आवाज से भी रहमत बेगाने आवाज से भी रहमत। आज तू ते मैं अपना जायजा लईए तेरे ते मेरे बूहे ते गरीब आ जाए साढ़े चेहरे ते सलवटा पै जांदियां ने तेरे ते मेरे बूहे ते गरीब मिसकीन आ जाए असी तीड़ियां चढ़ा लेने असी गुस्से नाल जनाबों नू वेखने ते वेख मेरे नबी पाक अलैहिस्सलाम गरीबां वास्ते रहमत कहवे ने। नबी अलैहिस्सलाम ने इब्ने अब्बास हदीस पाक मौजूद है औसानी बिहुब्बिल मसाकीन और सहाबी फरमांदे ने मेरे नबी अलैहिस्सलाम ने सानू वसीयत की है कि मिस्कीनां नाल प्यार किया जाए मिसकीनां नूं झिड़कना नहीं उन्हां नूं दुदकारना नहीं उन्हां नूं वेख के मत्थे ते सलवटा नहीं पानी है। मेरा नबी रहमत बन के आए अपने वास्ते भी रहमत गरीबां वास्ते भी रहमत ने ते बच्चियां दे बारे नबी अलैहिस्सलाम फरमांदे ने मल्लम यरहम सगीराना वलम युक्किर कबीराना फलैसा मिन्ना।
جیڑا چھوٹیاں نال پیار نہیں کردا وڈیاں دی عزت نہیں کردا ساڈے نال کوئی تعلق نہیں پتہ چلیا میرا نبی بچیاں واسطے بھی رحمت ہے بڑھیاں واسطے بھی رحمت ہے تے دوسری تیسرے نمبر تے میرے نبی علیہ السلام یتیماں واسطے بھی رحمت بن کے آئے نے انا وکافل الیتیم فی الجنت کہا کذا نبی علیہ السلام نے فرمایا کائنات والے دیکھو میرا نبی یتیماں واسطے بھی رحمت کیویں بن کے آئے نے نبی علیہ السلام نے فرمایا انا وکافل الیتیم فی الجنت ہاکذا نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جیڑا بندہ یتیماں دی کفالت کردا ہوئے گا وہ جنت میرے نال ایویں ہوئے گا جویں دو انگلیاں کٹھیاں نے اپنے واسطے بھی رحمت بچیاں واسطے بھی یتیماں واسطے مسکیناں واسطے بھی رحمت نے تے دیکھو نا نبی علیہ السلام غلاماں واسطے بھی رحمت بن کے آئے نے تے نبی علیہ السلام دی پاک زبان جو پاک موتی نکلے نے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے آخری وقت ہے آخری خطبے نے جاؤ جا کے نہج البلاغہ جو خطبہ اٹھا کے دیکھو نا ہے نبی علیہ السلام فرماندے نے الصلاۃ وما ملکت ایمانکم میرے کائنات والو میرے امتیو نبی علیہ السلام نے فرمایا ہے نماز دا دھیان رکھیا جے پابندی نہ پڑھیا جے ضائع نہ کریا جے تے نبی علیہ السلام نے نال کی فرمایا ہے وما ملکت ایمانکم جڑے تواڈے نوکر چاکر غلام نے تواڈے ماتحت نے انہاں دی عزت و تکریم دا خیال رکھیا جے کون رکھدا ہے نبی علیہ السلام نو اللہ نے رحمت بنا کے بھیجیا ہے میرا موضوع بھی یہی ہے کہ نبی علیہ السلام دنیا دے کی بن کے آئے پہلے نعمت اللہ نے نعمت آکھیا ہے دوسرے نمبر تے اللہ نے رحمت آکھیا ہے نبی علیہ السلام رحمت بن کے آئے نے جانوراں واسطے بھی رحمت نے صحیح بخاری دے اندر حدیث پاک موجود ہے نبی علیہ السلام نے فرمایا ہے ما قضی من البہیمۃ ویحیۃ فہی میتۃ زندہ جانور کلے تے بجا ہوئے او دا کوئی عضو نہیں کٹنا او دا کوئی حصہ نہیں کٹنا ہے زندے جانور دا حصہ نہیں کٹنا انہوں تکلیف پہنچے گی اور جیڑا بندہ زندہ جانور دا گوشت کٹ کے بنا کے کھا جاندے نبی علیہ السلام فرماندے نے او مردار کھاندا ہے جانور نو تکلیف نہیں دینی مینوں تے واقعہ بھی یاد آ رہا ہے نبی علیہ السلام میں گزرے نے ایک انصاری صحابی دا باغ ہے اونٹ پیا بیٹھا اکھاں چوں آنسو جاری نے اونٹ دی اکھاں چوں آنسو نے تے نبی علیہ السلام نے ایویں اونٹ دے کنڈ تے ہاتھ مارے آئے اونٹ زارو کے دار رونا شروع ہو گیا ہے تے نبی علیہ السلام نے اونٹ نے جناب نبی علیہ السلام نال گلاں باتاں کیتیاں نے تے نبی علیہ السلام نے اپنے صحابی نو بلایا ہے آ کے آکھیا میرے صحابی اے اونٹ تیریاں شکایتاں پیا کردا ہے آندا جی میرے کو کام بہتا لیا جاندہ تے چارہ تھوڑا ڈالیا جاندہ ہے نبی علیہ السلام جانوراں واسطے بھی رحمت میرا موضوع نہیں بڑا وسیع موضوع ہے نبی رحمت علیہ السلام اشارہ کرنا مقصود سی اللہ نے نعمت بنا کے بھیجی ہے اللہ نے رحمت بنا کے بھیجی ہے میں صدقے جاوا قربان جاوا آؤ نا دعوت فکر پہ دینا اس نبی والے آجو جو رحمت بن کے آئے نے کر لو سارے نبی نال پیار بن جاؤ جنت دے حقدار اللہم صلی علی سیدنا محمد آیا پچھو سب نالو پہلے جنت جائے گا پہ کے سونا سجدے چ رب نو مناوے گا رحمت ساری دنیا لئی رحمت ساری دنیا لئی نال بنیا غمخار اللہم صلی علی سیدنا محمد اللہ فرما دینے اعوذ باللہ من الشیطان الرجیم وما نبی علیہ السلام رحمت بن کے آئے نے تے اللہ دی نعمت بن کے آئے اور تیسرا تے آخری پوائنٹ اللہ پاک نے نبی علیہ السلام نو
جو دنیا تے تشریف لے کے آئے نا نبی اسلام کس لقب نال نوازے ہے؟ توجہ، اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا اعلان لوگوں اعلان سنا دیجئے۔ اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ دی قسمیں اللہ دیاں عظمتاں تو صدقے جائیے۔ آپ دیکھو دے صحیح اللہ نے پکڑن واسطے ہاتھ دین اللہ دی نعمتیں، ویکھن واسطے اکھاں دتیاں نے اللہ دی نعمتیں، چلن واسطے پاؤ دیتے نے اللہ دی نعمتیں، اور بے شمار نعمتاں اللہ نے دتیاں نے کہ اللہ نے نعمتاں دے کے احسان نہیں جتلایا ہے۔ اے نہیں آکھیا تینوں ویکھ لی اکھاں دتیاں نے، پکڑن لی ہاتھ دیتے نے، چلن لی پاؤ دیتے نے، اللہ نے احسان نہیں جتلایا ہے۔ اور لیکن جو تو میرے تے تواڈے نبی علیہ السلام دیاں واریاں آئیاں نے، اللہ فرماتے نے لقد من اللہ علی المؤمنین، مومنو تواڈے تے احسان کیتا ہے۔ کی کیتا ہے؟ احسان کیتا تواڈے تے، احسان کیتا تواڈے تے۔ توجہ، میں ترجمہ کچھ اپنے انداز کر لگے ہیں۔ نبی اسلام دنیا تے آئے نا تے اللہ دے احسان دا مطلب کی ہے؟ میری محبت نوٹ کر کے لے جاؤ، احسان دا مطلب کی ہے؟ میرا ترجمہ دیکھو محبت نہ جگہ دے آجے۔ دیکھو نا جناب بابا جی آدم علیہ السلام آئے نے، اللہ جی دنائی چاہی دیئے، اللہ نے تھوڑی جی کٹی بابا جی نو دے چھڑے۔ نبی نوح علیہ السلام آئے نے، اللہ جی حکمت چاہی دیئے، اللہ نے تھوڑی جی کٹی جناب نوح علیہ السلام نو دے چھڑیے۔ جناب ابراہیم علیہ السلام آئے، اور سارے نبی ہوں دے رہے نے، اللہ کو مانگ دے رہے نے، اللہ دے سامنے جولیاں پھیلا دے رہے نے۔ اللہ او جڑیاں ساریاں چیزاں دا ایک منبع سی، ایک برتن لا لو، ایک جناب تھیلا لا لو، او نا دے اندر کٹ کٹ کے دین دے رہے۔ اللہ دی اس عطا دے اندر فرق آیا نہیں آیا؟ اسی نہیں مانگ دے اللہ جی سانو گڈی چاہی دی، اللہ گڈی دے چھڑے، اللہ صحت چاہی دی صحت دے چھڑے، لیکن اللہ دے خزانے چ کمی نہیں آئی۔ اور میری محبت آندہ چیک کرو نا، اور جدو میرے تے تیرے پیر و مرشد علیہ السلام دیاں واریاں آیا نے، اللہ نے اے نہیں آکھیا ہے وچوں کٹ کے دے دینا وا۔ آوے کو تسی نبی علیہ السلام دیاں واریاں آیا نے، اللہ فرماتے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اور میرے محبوب جی تہاڈیاں واریاں آئیاں نے، ساری فقات تسی لے جاؤ، ساریاں دنائیاں تسی لے جاؤ، ساریاں فقاتاں تسی لے جاؤ۔ اللہ نے ساریاں چیزاں دیاں نعمتاں کٹھیاں کر کے میرے محبوب علیہ السلام دے دامن بکھیر چھڑیاں نے۔ پہلے نبیاں دتیاں نے تھوڑیاں تھوڑیاں کٹ کے، جدو میرے نبی اسلام دی بارے اللہ نے سارا کچھ اٹھا چھڑا، محبوب سارا کچھ لے جاؤ، ہن سارا کچھ تہاڈا ہے، سب کچھ دے کے نا اللہ نے تے سانو آکھیا ہے۔ اللہ فرماتے ہیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین۔ میں صدقے جاوا قربان جاوا لکھوار جاوا، میرا نبی علیہ السلام ربیع الاول دنیا پاک دے تشریف لے کے آئے نے، نبی علیہ السلام دنیا دے تشریف لے کر کے آئے نے، اور ربیع الاول دے اندر نبی علیہ السلام دنیا تے آئے نے۔ آج 3 تاریخ ہو چکی ہے ربیع الاول دی، سب نبی علیہ السلام دی ولادت دا تذکرہ یاد آ رہے آئے۔ نبی علیہ السلام دنیا تے آئے تے کس مہینے چ آئے؟ بولو، تھوڑی نیند دور ہوئے، کدوں آئے؟ سارے بولو، باہر رہے بولو یار،
ربیع الاول چاہے نا اللہ جی سوال پیدا ہوئے نبی علیہ السلام ربیع الاول چاہے نے دوسرے مہینے جگاؤ نہیں آئے ربیع الاول دا میں نہ توجہ دینا سماعت کر کے لے جاویں ویر جی ربیع دا میں نے بہار ہوتا ہے خزاں دا موسم ہوئے سارے لوگ بہار دا انتظار کر دینے بہار آ جائے پودے لہلہا جاندے نے بہار آ جائے پرندے چہچہا جاندے نے بہار آ جائے رونقاں تے تازگیاں آ جاندیاں نے او بہار آ جائے ہر طرف اللہ دی رحمت دا نظارہ نظر آوندا ہے اللہ دسنا چاہندے نے اسی نبی اسلام ربیع الاول اس وجہ تو بھیجے آئے میرے نبی اسلام دی آمد پاک تو پہلے کتے شرک دی خزائے نبی اسلام دی آمد پاک تو پہلے کتے ظلم تشدد دی خزائے نبی اسلام دی آمد پاک تو پہلے کتے نا انصافی دی خزائے نبی اسلام دی آمد پاک تو پہلے کتے لڑائیاں جھگڑیاں دی فضائے نبی اسلام دی آمد پاک تو پہلے بدعتاں دی خزائے نبی اسلام دی آمد پاک تو پہلے اور شرک دی خزائے اللہ دسنا چاہندے نے اسی اپنے نبی ربیع الاول دے اندر اس وجہ تو بھیجے آئے اس وجہ تو بھیجے آئے کہ میرے نبی اسلام دی آمد تو پہلے خزائے اور اسی اپنے نبی نو انہاں ساریاں خزاواں دے وچ اللہ کہندے نے بہار بنا کے بھیجے آئے نبی اسلام بہار بن کے آئے نے تیرے تے میرے دلان دی بہار بن کے آئے نے او ویر جی آنا نبی علیہ السلام دی بہاراں تو فائدہ اٹھایا کر نبی علیہ السلام بہار بن کے آئے نے تے ماں جی آمنہ دی گود دے در آپ علیہ السلام نے اکھاں مبارکاں کھولیاں نے کتنا عظیم دن ہوئے گا کتنے خوش قسمت گھرانہ ہوئے گا نبی علیہ السلام دنیا تے آئے نے خوشیاں کرنے والے نے خوشیاں کی دیا نے اللہ دی قسم ہے آج میں نبی علیہ السلام دی ولادت دی خوشی ہے اور جنہوں نبی اسلام دی میلاد دی خوشی نہیں وہ منکر بندہ ہے اور جڑا نبی اسلام دا میلاد نہیں مندا ہے وہ کافر قسم دا انسان ہے میرے نبی اسلام دا میلاد بھی ہویا ہے آپ دی ولادت بھی ہوئی ہے اللہ دی قسم ہے میلاد دا منکر مسلمان کوئی نہیں ہے نبی اسلام دی ولادت دی خوشی ہر مسلمان نوں ہوندی ہے تے ہر وقت ہوندی ہے کوئی گل سمجھ آئی میری ایک مسلمان نو مومن نو نبی اسلام دی میلاد دی خوشی ہر وقت ہوندی ہے کدوں ہوندی ہے پر شرط مومن ہونا ہے مسلمان ہونا ہے پکا مومن چند کڑیاں دی محبت نہیں خوشی دی محبت ہر وقت ہوندی ہے مومن تو ہوئے نا جڑا نبی اسلام ہر وقت پیار کرے صحیح مسلم دی حدیث پاک نبی اسلام فرماتے ہیں تو جو اندر کچھ بندہ پکا مومن نہیں بن سکتا جن دیر تک اپنی دل و جان نال میں زیادہ میرے نال محبت نہ کرے ولادت دی خوشی ہے وے لیکن کرنی کیا میں نے سوال ہے بڑے فتنے نے حضرت جی تہاڈے کول چل جیے تسی اے گل کہندے ہو فلانے کول جو او کہندے نے فلانے کول جو فلانا کچھ کہندا ہے میں کہا ویر جھگڑے سارے ختم کر لگے ہیں میری بھی نہیں مننی تے اونا دی بھی نہیں مننی آج جھگڑا مکا لیا اسی حضور پاک دی من لینے نبی علیہ السلام سموات دا روزہ رکھے آئے صحابہ پوچھ دے اللہ دے نبی جی سموات دا روزہ کیوں پہ رکھ دے ہو ہائے ہائے میں قربان جاواں دیکھو فتنے ختم ہو لگے نے لڑائیاں ختم کر لئیے تیرے تے میرے ذہن جو اشکال پیدا کر دیتے گئے نے ان مولویاں نے جو فتنہ پیدا کر چڑھے آئے آنا ختم کر جائیے اللہ دی قسم محبت دا تقاضا ہے وے نبی علیہ السلام دی ولادت دی خوشی ہونی چاہیے اور صحابہ پوچھ دے نے اللہ دے نبی جی تسی سموات دا روزہ رکھ دیو تے کیوں رکھ دیو تے میرے نبی علیہ السلام نے فرمایا ہے میرے صحابہ میں نو اپنی ولادت دی خوشی انی میں اس دن میں دنیا تے پہ آیا سی میری ولادت پاک ہوئی سی میں اپنی ولادت دی خوشی جو روزہ رکھنا وا کی رکھنا ولادت دی خوشی جو کی بولو کی نبی علیہ السلام نے اپنی ولادت دی خوشی جو کی کیتا ہے روزہ رکھے اوہ ایمان والے ہو ایمان دا جائزہ لو نبی اسلام دی اپنی ولادت والے دن روزہ رکھن تو میں تو کی کر رہے نہ گل میری من نبی اسلام دی بات من لے ایمان دا تقاضا ہے وے
کہ جتھے نبی اسلام دی بات آ جائے نا اوتھے چونکے چنانچے مولوی میری امی کوئی کی چل رہا ہے گھرانا یارانہ سب ختم. لوکی کی کہن گے لوکی بہت کچھ کہندے نے. جتھے نبی اسلام دی جنا حدیث باغ آ جائے آپ دا پاک فرمانے آ جائے آپ دی پاک حدیث سنت آ جائے ایک مومن دا کام ہے اپنی برادری نہ ویکھے اپنے گھرانے نہ ویکھے اپنے یارانے نہ ویکھے ساریاں محبتاں سائڈ تے رکھ دیو. اللہ دی قسم نبی اسلام دی حدیث پاک نال پیار کر لو نا. آوے کو سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے نے خوشیاں خوشیاں نے محبتاں دیاں فضاواں نے تے میں صدقے جاواں قربان جاواں لکھوار جاواں میرے بابا جی فرما کے نے کہندے نبی جے ہوئے ساتھ دین دے نبی جی دے بابے دے چاتے جے تائے ہوئے ساتھ دین دے کٹھے ہو کے آئے تے سارے آگے دعوت دے بیندے نے سارے نبی جی دے دادا نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا ہے کہ اس بچے دے نام رکھیا رکھا ہے. دادے نے سنیا تے اگو سنایا ہے میں اس بچڑے دا نام محمد رکھایا ہے. محمد جا سنیا تے پیگے ککارے نبی جی دے دادا نو کہندے نے سارے ساڈے نزدیک اوکھا جے آئے نام محمد انوکھا جے آئے. دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی اٹھا کے لے آئے. آندے سردارو اکھیاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو اور جنوں تک نی رج دیا اکھا محمد نہ رکھا تے کی ہور رکھا صلی اللہ علیہ وسلم. نبی اسلام دی ذات پاک آپ دی ذات بھی اعلی ہے. اگر آپ دی ایک ایک صفت نو سامنے رکھیا جائے اللہ دی قسم میری تہاڈی زندگی تو کچھ بھی نہیں ختم ہو جائے پر نبی اسلام دی اس صفت دا تذکرہ ختم نہیں ہو سکتا. نبی اسلام دنیا تے آئے ظلم و تشدد ختم ہویا ہے. اللہ پاک نے آپ نو احسان بنا کے بھیجیا ہے ساڈے تے احسان کیتا ہے. اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. میدان تے فکر پیا دینا ویر جی پاویں خوشی آ جائے پاویں غمی آ جائے طریقہ نبی علیہ السلام دا پنہانا ہے. اے نہیں کرنا کہ جا خوشی دا بیلا ہے یار ایویں کر لئیے تے ایویں کر لئیے حرض کیے حرض بہت ہے حرض بہت زیادہ حرض ہے. نبی علیہ السلام نے فرمایا ہے آؤ نہ توجہ دلا میری بات نوٹ کیجئے گا. اللہ فرما دینے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اور یاروں میں دعوت فکر پہ دینا وا اسی اپنی قسمت ناز کری. اللہ نے قسم چوک کے آکھیا میں تواڈے تے احسان کیتا ہے اپنا پیارا نبی عطا کیتا ہے اور جد کو ساری کائنات دا نبی ہوئے اللہ دی قسم ساریاں دولتاں ٹھکرائیاں جا سکدیاں نے نبی اسلام نو چھوڑیا نہیں جا سکدا. قسمت ناز کرو اللہ نے سانو نبی اسلام دا امتی بنایا ہے. اسی نبی اسلام دا کلمہ پڑھے ہے اسی نبی اسلام نو دل و جان تو منے ہے حلق تو اوپروں نہیں اسی دل و جان تو منے ہے. ساڑھے دل دے سارے ٹکڑے کر لو آخری کونے جب جا کے دیکھو کہ نبی اسلام کی محبت نظر آئے. حضرت یزدانی شہید رحمت اللہ فرمایا کرتے لوگو ساڑھا دل کو بٹھل جڑا نہیں ساڑھا چھوٹا جا دل ہے جس وقت اس دل سے نبی اسلام دی محبت آگی کسی اور واسطے جگہ رہی کوئی. احترام سب دا اپنی جگہ تے عزت اپنی جگہ تے قدر منزلت اپنی جگہ تے لیکن اے نہیں کہنا کہ اے حدیث آ گئی ہے تے چلو کوئی نہیں میں اپنی مولوی دی مان لیں گے. نو نو نہیں قبول کیتا جائے گا تو اڈا عمل. اللہ کہنے نے میرے نبی اسلام دی بات اور میں ایک اور گل کر جاواں. نبی اسلام پوری زندگی اپنے معاملے دے اندر کدی کسی کو بدلہ نہیں لے. لوگاں نے بڑے تشدد کیتے ظلم کیتے
تے جدو اللہ دی غیرت دا مسئلہ ہے، نبی اسلام باز نہیں آئے، میدان سے نکلے نے. توجہ، میں گال سمجھان لگے ہیں. نبی اسلام نے پوری زندگی اپنی ذات دا دفاع کیتا؟ بولو نہیں کیتا. آپ دیا بینے طلاقہ دلوائیاں گئیاں، آپ نو مجنون آکھیا گیا ہے، پاگل آکھیا گیا ہے، آپ دے دندان شہید کیتے گئے، لیکن نبی اسلام نے اپنی ذات دا بدلہ نہیں لیا کسی کو بدلہ لیا. ایک اللہ دی ذات بھی ہے. ساری کائنات دے لوگ اللہ نال شرک کر رہے ہیں، اللہ نے کسی نو عذاب نہیں دیتا ہے. تے جدو اللہ دے نبی اسلام دی عزت دیا باریاں یعنی اللہ نے گوارا نہیں کیتا ہے. ایتھے نبی اسلام نے اپنی ذات دا دفاع نہیں کیتا ہے، اپنی جناب ذات دے بارے لوگاں میں میدان جو نہیں کڑے آئے. نبی علیہ السلام نے اللہ دے بارے غیرت کھا دیئے، اپنی ذات دا بدلہ نہیں لیا جے. او در آسمان تے اللہ دی وہ بدلہ دیکھئے نا، اللہ دے نال ساری کائنات لوگ شرک کرتے نے. جدو میرے نبی اسلام دی عزت دیاں باریاں آیاں نے، ظالم نے آکھیا تبّن لکا یا محمد، تیرا ہتھ نعوذ باللہ ٹوٹ جائے، سانو سدن والے ہے. آسمان تو اللہ دی غیرت نے گوارا نہیں کیتا ہے. اللہ فرماتے نے میرے محبوب علیہ السلام دی پریشان نہیں ہو رہے. تبت یدا ابی لہب وتب. محبوب جی جدو تسی ساڈی ذات بارے اتنے حساس ہے تو میں اللہ بھی تہاڈی ذات بارے بڑا حساس ہاں. جدو تسی میرا شریک گوارا نہیں کر دے محبوب، پھر میں رب بھی تہاڈا گستاخ گوارا نہیں کردا. اللہ کہندے نے محبوب جی پریشان نہیں ہونا ہے. اگر کوئی بندہ تہاڈی گستاخی کرے گا تو اللہ کہندے نے اسی انہوں کافی ہاں. ان شانئک هو الابتر، تہاڈا دشمن گستاخ کی جڑ کٹا ہے، دم کٹا ہے. حضرات آؤ دعوت فکر پہ دینا وا. نبی اسلام نال محبت، آپ دے نال عقیدت اوے رکھنی ہے جویں نبی اسلام نے دسے ہے. کوئی عرض نہیں وچ نہیں لے ہونا ہے. حضرت جی کیڑی کو گل ہے، کیڑی قرآن پاک ہے. حضرات ایک ایمان ہے نا، ایمان تے ایمان پتہ اس چیز کا تقاضا کردا ہے کہ انسان اے ایمان انسان دے نال ایسے تعلق رکھتا ہے کہ کہندے ہیں کہ ایمان نے تقاضا کیتا انسان کو. اگر ہوئے ایمان، اگر ہوئے ایمان، ایمان ہوئے نا تے بندہ کوئی چیز رستے پئی چکن لگ نہیں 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 اجازت نہیں. ایمان نے ملامت کیتا ہے کہ نبی اسلام نے فرمایا نہیں چکنی کسی دی چیز، اگر چک لئیے تو پورا سال اعلان کرنا پینا ہے. اسی کہنا کوئی چوک مسیطے دے دیو تو جڑا ضرورت مند دی تے گئی ہے نا. اسلام اور ایمان بندہ نو جھنجھوڑ دے کہ بندہ مرضی نہیں کر سکتا، پاویں خوشی ہے پاویں غمی ہے. ہر انداز کے اندر نبی اسلام کی سیرت اپناؤ گے انشاءاللہ اللہ کامیابیاں عطا کرن گے، اللہ عزت عطا کرن گے. حضرات آؤ مشن بنا کے لے جاؤ، اپنا منہج بنا کے لے جاؤ. نبی علیہ السلام اللہ پاک نے نعمت آکھیا ہے، اور نعمت کا مطلب کی ہے اللہ نے فرمایا اگر تسی نبی اسلام دا دامن مضبوطی نہ پکڑو گے، آپ دی سیرت تے عمل کرو گے، آپ دی سنت تے عمل کرو گے، تو آڈے اندر لڑائیاں نہیں ہون گیاں، فتنے فساد نہیں ہون گے، جھگڑے نہیں ہون گے. دوسرے نمبر تے نبی علیہ السلام دے بارے اللہ پاک نے فرمایا ہے اسی نبی اسلام نے رحمت بنا کے بھیجیا ہے. تے نبی اسلام رحمت اپنے آواز سے بھی، بیگانے آواز سے بھی، اپنے یار آواز سے بھی، کافر آواز سے، سب آواز سے رحمت ہے. حضرات ساڈے لیے سبق ہے کہ اسی بھی نرم ہو جائیے، اپنے آواز سے بھی، بیگانے آواز سے بھی، یار آواز سے بھی، ہر ایک آواز سے اسی نرم ہو جائیے. تیسرے نمبر تے اللہ تعالیٰ نبی اسلام نے احسان آکھیا ہے کہ تواڈے تے احسان کیتا ہے. احسان دا مطلب ہے اللہ نے اپنی ساری نعمتاں اکٹھیاں کر کے محبوب اسلام دی جھولی ڈال کے سانو عطا کیتا ہے. تے پھر اللہ دی عطا
کے سانو راضی رہنا چاہیے۔ اللہ فرماتے نے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، ساری کائنات دیاں نعمتاں اکٹھیاں کر لو تو شمار نہیں کر سکتے۔ اللہ فرماتے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تسی نعمتاں کھا کے حاصل کر کے نبی اسلام دی نعمت حاصل کر کے اللہ دا شکریہ ادا کرو گے تو اللہ فرماتے نے اس نعمتاں نال اور نوازاں گے۔ اللہ کو دعائے اللہ سن جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ۔